اٹھ لے، پڑھ لے حرام دیے مارے، پڑھ لے۔ 10ویں دے پیپر تیرے نیں، لڑھک جائیں گا۔ تہاڈے تے خاندان چ اگے کوئی نہیں میٹرک چ لنگھیا۔ لڑھک جا، کھوتے چا رہے فیر۔ ہائے، میں کی کراں ہونیاں تقصیراں نوں، میں دے دے ٹیوشناں کھپ گئی آں۔ میں ٹیوشناں دے دے کھپ گئی، سکولاں دے لوکاں نوں رشوتاں، کدی ساگ دین جان ڈئی آں ستانی نوں، کدی میں گڑ دین جان ڈئی آں، کدی پاوے پکا کے۔ میں کہیا ایہنوں نلائق نوں پاس کرے۔ آہ نلائق نوں اٹھویں تک تے پاس کردی رہی، ہن اگلے آ تیرے کچھ لگدے جیہڑے نیں، اوہناں تینوں پاس کرنا اے۔ اوہناں ستانیاں نوں نہیں، اوہناں نوں کتھوں میں لڈو پیڑے گھلاں ہن؟ پڑھ لے اٹھ کے، پڑھ لے سگاتے، میں کی کراں، میں پڑھنے پئی آں۔ انج لگدا ایہناں نے دے پیپر میرے پیپر نیں، کتھوں گندی نسل ویہندی۔ ہائے میں کی کراں، مینوں ایہہ گندی اولاد لے لتھی۔ پوری عمر پیو نے نہیں سنی، تے اوسے پیو دی اولاد جے نا، جو ویہندے جے اوہی کردے جے۔ میرا کی جانا، میں تہاڈیاں کھانیاں نیں۔ میری قبر تے رکھ کے تسی ڈگریاں پھوکیو۔ میرا کی پھریا آوارہ، کھوتے چار، پر بکرے لے دینی آں۔ آؤندا پیو تے میں آہنی آں لے دے ایہناں نوں کھوتے تے بکرے چارن۔ نہیں، مینوں جو دس رہی پئی، تیرے کول اوہدا نمبر نہیں ہیگا؟ فون کر کے اوہنوں آپ آکھ دے ہاں۔ جس کسے رشتے دار نے اک دوجے نوں کوئی گل کرنی ہوندی اے، فون چک کے مینوں کر دیندا وے، مڑ کے میرا ناں لا کے تے اگے سارے جہان دے وچ ڈھنڈورا پٹدا وے۔ پینو دی تے ٹٹی جتی نوں وی نہیں پتا ہوندا کسے گل دا۔ گلاں تہاڈے مونہوں ای میں سننی ہیگیاں۔ میں تے گلاں سنن دی مجرم بن جانی آں۔ میرے تے کوئی جرم ہو گیا تہاڈی رشتے دار بن کے؟ اوہ کوئی بھیڑی گھڑی سی کہ میں اس خاندان دے وچ جم پئی۔ ہاں جی باجی، عید مبارک۔ ران دا گوشت تہاڈے لئی رکھدا؟ باجی، عید والے دن قیمہ کون کروا کے دیندا اے؟ پاوے وی تسی لین آ رہے او؟ نہیں تے مینوں کد توں فون کیتا اے؟ اگے پچھے تے تہانوں بھرجائی کدی نہیں یاد آندی۔ میں کتھے اس گھر دی مالکن آں؟ جے میں اس گھر دی مالکن ہوندی تے تہانوں ایہہ نہ پتا ہوندا کہ ست حصیاں چوں مالکن دا وی اک حصہ بندا اے۔ تہاڈے بھرا نے سارے گھر دے حصے پا لئے نیں، سب دے نام دی قربانی تے میرے نام دی نہیں، تے میرے کولوں ای فون کر کے تسی گوشت منگن ڈئے او۔ لے، میں کاہدی مالکن آں؟ گوشت وی نہ ونڈاں ہن؟ نہیں، چیزاں کوئی لینیاں ہون تے بھرجائی نوں فون کرنا اے، تے جدوں کوئی فیصلے ہون تے اودوں بھرجائی نوں بالکل نہیں پچھنا، اودوں بھرا سربراہ اے۔ تے جدوں سارے ٹبراں دے حصے پے گئے نیں تے میرے حصے دے نام دی قربانی کیتی کوئی نہیں، خدمت کرن نوں میں واں۔ نہیں، میں تہانوں کدوں گلاں سنان ڈئی؟ میں تے کدی بولی نہیں تہاڈے اگے۔ تسی عید والے دن وی گھر چ مطلب لڑائی پوان دا سیاپا پورا انتظام کیتا اے۔ تے مینوں دس دیو، میں بیگ لے کے پہلے ای اپنی ماں گھر ٹر جانی آں۔ اصل مسئلہ صرف تہانوں اینا اے کہ گوشت آ کے میں سر تے کھلو کے حصے پوا لواں اپنے۔ جی ایداں کرو، تسی آ جاوو، عید دی نماز توں بعد قربانی اے، تسی آ کے اپنے ہتھاں نال حصے کر لو۔ جیہڑیاں تسی راناں چک کے لے جانیاں نیں، میں تاں کہندی پورا ویہڑا ای چک کے لے جاؤ، سارا ای اسی تہانوں گفٹ کر دینے آں۔ اسی کی کرنا اے لے کے تے اسی کی کرنا اے؟ غریباں نوں دے کے تے رشتے داراں دے حصہ کر کے۔ اسی ایداں کرنے آں، اسی صرف نناناں چ ای ونڈ دینے آں۔ کی خیال اے؟ نہیں، میں روڈ کدوں ہون ڈئی آں؟ میری سن لے گل، ہیں؟ جے میں تیری پسند دا رشتہ طے کر دتا اے نا، تیرا رشتہ منگ لیائی آں، تے میرے سر تے چڑھ کے نہ نچ۔ ہجے اوہ میرے گھر آئی نہیں تے تیرے تے انج رعب تے حکمرانی کردی، تے کل جدوں گھر آ جائے گی تے میرا پورا گھر سانبھ لینا۔ نہ اوہدا کی کم اے، میری وری پسند دی میرے دی ہونی چاہیدی۔ ساڈے چ نہیں رواج وریاں پسند دی خریدن دا۔ اج تینوں فون تے آکھن ڈئی وری پسند دی ہوئے گی، کل آکھے گی زیور پسند آ، جتیاں پسند دی، میرا کمرہ پسند، ہولی ہولی سارا۔ اوہنوں آکھ تینوں خسم پسند دا توں لین لگی تے ہی بڑا اے۔ میں دل چ پتھر رکھ کے تیرا رشتہ منگن گئی آں۔ کی توں بھیناں نوں دسن ڈیا؟ جوان تیریاں گھر چ بھیناں نیں، اوہناں نوں کی تمیز دین ڈیا، تربیت دین ڈیا، کی سکھان ڈیا اوہناں نوں؟ اوہنوں آکھ دائرے دے وچ رہ۔ ہن دس تے پہلی میرے خاندان چ میں ہی آں جیہڑا کرن لگا لو میرج۔ اوہ وی میری ماں دی میں منت ترلا کیتا۔ اوہنے مینوں بڑا ایزی لے لیا کہ میری سس بڑی نرم مزاج اے، فن پتر دے پچھے لگ کے تے رشتہ منگن آ گئی۔ تے اج میں وریاں لینیاں تے فلاں، کوئی وری شری کچھ نہیں۔ جو میرا دل کرے گا اوہ خریداں گی، سوہنا خریداں گی، کیونکہ شریکے چ وکھانا میں۔ پر ایہدا نال کھڑ کے نا مینوں وچ اوچلے نہیں پسند۔ اوہنوں آکھ نہ میرے سر تے چڑھ کے نچے۔ ہن ایدھر تے حکمرانی کرن لگ پئی تے کل نوں کی اے؟ دس دے اوہنوں کہ اس گھر چ حکمرانی میری ماں دی چلنی اے۔ آہو۔